ہجرت پکے لفتنونا ازمائشونا گناہونا با ہجرت کے خپل رمبا ورسرائی غرشبا وسیجی نبا فتنے وینی نبا فتنے اروی نبی علیہ السلام فرمائی بخپل مزید سرابا عبادات کے ہر قسم فتنے نبا بچی نو پر طول چی بہترین انسان دادا چدائل فتنے نبا بچی فرمائی دا سے ٹیز ہے فتنے نبا بچ کول بڑی مشکلی نبی علیہ السلام فرمائی چکلا دا سے وقت رائسی لگناہوں نبا بچ کے دل دا سی مشکل سی لکا انگار چی پتلی چینی سے انگار چی پتلی چینی سے چرنگا دا مشکل کار دا نبی علیہ السلام فرمائی لگناہوں نبا بچ کے دل با دا سی مشکل سی نن گور ہر طرف تا فتنی دی